وبرکاتہ۔ بس بھئی خاموشی اختیار کرو۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد آواز دی کٹن ختم کرو کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيَوْمَ يُوَدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا آمینہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا اور جنہ دا عقیدہ ہے میرے پیغمبر جیسا کوئی نہیں ذرا گڈ کے کو سبحان اللہ آمینہ دلال جیا کون ہوئے گا
اس با کمال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا حجرت شجر جنول دیون سلامیاں حجرت شجر جنول دیون سلامیاں نوری جد دار دیاں کرن غلامیاں اس بے مثال جیا کون ہوئے گا اس بے مثال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا کتاب بلند ربی آلہ جیدہ شانے کعبے اتے چاڑے کے تے دیتی جے سزانے حبشی بلال جیا کون ہوئے گا حبشی بلال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا دلخا رسول تے دلخن صدیقائے دلخا رسول تے دلخن صدیقائے بیٹی صدیق دیتے محبوب دی رفیقائے گھرانے بے مثال جیا کون ہوئے گا گھرانے بے مثال جیا کون ہوئے گا آمینہ دلال جیا کون ہوئے گا اس با کمال جیا کون ہوئے گا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک وست درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ ذرا محبت پیار نر درود پاک پڑھو صلی اللہ ہو ہمت کرو تھوڑی جی ہمت کرو صلی اللہ ہو ماشاءاللہ بڑا صبر کیتا جے تھوڑا جو اور کر لو محبت پیار نہ درود پاک پڑھو باشو محبت نہ صلی اللہ علیہ وسلم حضرات ماشاءاللہ میرے تو قبل بڑے سارے میری جماعت دے جید بڑے بڑے علماء کرام دے جاندار شاندار خطابات ہو چکے اور میرے بعد شیر اسلام خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف قصوری صاحب دا آخری عالمانہ فاضلانہ خطاب عام اور خصوصی دعا ہوئے گی اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تو صحباب دا سماعت کرنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے بقیہ تو سلف پیکر اخلاص محترم جناب قاری محمد صادق رحمانی صاحب حافظہ اللہ انہ دے تمام بیٹے تمام اساتذہ تمام طلبہ ادارے دی تمام انتظامیہ معاونی احباب جماعت اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے حضرات وقت بڑا اہم ہے تو انشاءاللہ میں تھوڑے وقت دے اندر بڑیاں اہم گزارشات کرنا چاہنا موجودہ حالات اور موجودہ ماحول دے اندر ساڑھے معاشرے دا سبب بگاڑ دا تباہی دا بربادی دا سبب سب تو زیادہ جڑی چیز ہے میری قوم دی غلط مجلس اور غلط محفل ہے
غلط محفل دا نتیجہ مسلمان نوجوان شرابی بنتے جا رہے ہیں۔ غلط مجلس دا نتیجہ مسلمان نوجوان بدکاری دی طرف مائل ہوندے جا رہے ہیں۔ غلط مجلس دا نتیجہ مسلمان بہن بیٹیاں بے پردہ ہوندیاں جا رہی نے۔ غلط مجلس دا نتیجہ ساڑھے گھران تک فلم ڈرامہ موسیقی مجرا گانا بجانا پہنچ چکی ہے۔ غلط مجلس دا نتیجہ میں جڑی اگلی گل کر لگا دل تھام کے بعد سماعت فرمانا، غلط مجلس دا نتیجہ کہ اج دا مسلمان گناہ نو گناہ نہیں سمجھدا۔ مسلمان دے دل دے اندر گناہ دا ڈر ختم ہو گئے، بلا خوف و خطر ہر چھوٹے تو چھوٹا ہر بڑے تو بڑا گناہ کر گزر دے نہیں ویکھدا ایدہ اتنا عذاب ہوئے گا، ایدی اتنی سزا ہوئے گی، ایدہ اتنا گناہ ہوئے گا نہیں ڈردا۔ مسلمانوں آؤ آج دی عظیم و شان سالانہ 19 اکتوبر 2019 دی اے عظیم و شان کانفرنس دا فیصلہ آبادوں آئے طالب علم دا پیغام اگر چاندیو میری قوم دا مستقبل بچ جائے، اگر چاندیو ساڑیاں بہناں دا مستقبل بچ جائے، اگر چاندیو ساڑیاں بیٹیاں دا مستقبل بچ جائے، اگر چاندیو ساڑے بیٹیاں دا مستقبل بچ جائے، اگر چاندیو ساڑے بزرگاں دا مستقبل بچ جائے، اگر چاندیو ساڑیاں ماواں دا مستقبل بچ جائے، اگر چاندیو پاکستان دیاں گلیاں دے اندر، پاکستان دے بازاراں دے اندر، پاکستان دے گھراں دے اندر، پاکستان دے در و دیوار دے اندر اسلام دا پرچم لہراندا رہے، پھر اپنیاں مجلساں ٹھیک کر لو، اپنیاں محفلاں ٹھیک کر لو، اپنا اٹھنا بیٹھنا ٹھیک کر لو، اپنی اولاد دی یا محفل نو چیک کرو میری اولاد دا بیٹھنا کیسا، میری اولاد دا اٹھنا کیسا، کیسے لوگاں نال میرے دوستاں دے نال میرے کیسے تعلقات نے، کن لوگاں نال میرے تعلقات نے۔ اور یاد رکھیے قیامت دا دن آئے گا میں بھی اللہ دی بارگاہ دے اندر جانے، تساں ساریاں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر جانے، اور رب دی بارگاہ دے اندر جدو جانے کوئی بندہ پر نہیں مار سکے گا، رب دے حکم تو بغیر قدم نہیں اٹھا سکے گا، رب جو چاہے گا وہ کوئی ہوئے گا۔ دنیا تے رب نے ٹھل دے دیتی ہے نا انشاءاللہ، میں تینوں 50 سال عمر دیتی، 40 سال عمر دیتی، 30 سال عمر دیتی، 60 سال عمر دیتی، اللہ فرماتے نے میں دیکھنا چاہنا تو کی کرنے، میرے قریب کتنا آنے، میرے تو دور کتنا جانے۔ لیکن جدو محشر دا دن برپا ہو جائے گا، قیامت برپا ہو جائے گی، جدو سورج قریب آ جائے گا، زمین تانبے دی طرح تپتی ہوئے گی، لوگ برہنا میدان محشر کے اندر کٹھے ہون گے، کسے دا پسینہ گٹیاں تک، کوئی جناب گوڑیاں تک، کوئی سینے تک، اور کوئی ایسا بدبخت ہوئے گا اپنے پسینے اندر ڈبیا ہوئے گا۔ اس دن ایسے بھی لوگ آنگے جڑے حسرت کرنگے، انہاں دی حسرت کیا ہوئے گی، انہاں دی ندامت کیا ہوئے گی، انہاں دی خواہشگاہ کیا ہوئے گی، اللہ نے اپنے قرآن پاک کے اندر بیان کیتا۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ ایک واری نہ گوڑے چھڑو ماشاءاللہ، چھڑو ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے۔ ایک واری سجا ہاتھ چوکے ذرا محبت پہ آنال پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسمیں اے ایسا وقت دے، ماشاءاللہ کاری صاحب نے بھی ہاتھ چوک دیتا ہے کہ تسی ہون ماشاءاللہ سدھے ہو کے بیٹھو، اے ایسا وقت دے، اس ٹائم کوئی بھی نیکی کیتی، ویسے تے نیکی کسے ٹائم بھی ضائع نہیں ہوندی، آپ قبولیت دا وقت ہے، انشاءاللہ قبولیت دیاں کڑیاں نے اللہ نے آج دی مجلس قبول کر لیے۔ غور کرنا، توجہ کرنا، بڑیاں قیمتی باتاں کرنا چاہنا۔ اللہ حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے نے وَيَوْمَ يُعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَا لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا. فرمایا کل قیامت دا دن ہوئے گا اور لوگوں او دن جس دن باپ اپنی اولاد دے کام نہیں آئے گا, او دن جس دن ماں اپنے بچیاں دے کام نہیں آئے گی, او دن جس دن بھائی بھائی دے کام نہیں آئے گا, او دن جس دن بہن بہن دے کام نہیں آئے گی, یار یار دے کام نہیں آئے گا, رشتہ دار دے کام نہیں آئے گا. اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ. اس دن کچھ لوگ آن گے اللہ دی بارگاہ دے اندر آن گے اپنے خطاں تے اینے کر کے دندیاں وڈ دے کھون گے چک وڈ دے ہون گے تے نالے کہندے ہون گے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا. کاش ساڈا دنیا تے جرانا نبی پاک دے نال ہوندا, کاش دنیا تے رہ کے سونے نبی دیاں تابعداریاں کر دے, کاش دنیا تے رہ کے سونے نبی دے پیچھے چل دے, کاش دنیا تے رہ کے نبی پاک دی شریعت دا خیال کر دے, کاش دنیا تے رہ کے نبی پاک دیاں حدیثاں دا خیال کر دے, نبی پاک دیاں سنتاں دا خیال کر دے. نالے اے گل کرن گے تے نالے کہن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. کاش دنیا تے ساڈا یارانا فلاں بندے نال ہوندا. انج سمجھو رو رو کے حال دعائی پا کر کے کہن گے کاش دنیا تے ساڈا شرابیاں دے نال بیٹھنا نہ ہوندا, کاش دنیا تے ساڈا زانیاں دے نال بیٹھنا نہ ہوندا, کاش دنیا تے ساڈا فلماں ویکھن والیاں دے نال بیٹھنا نہ ہوندا, کاش دنیا تے ساڈا ڈرامے ویکھن والیاں دے نال بیٹھنا نہ ہوندا, کاش دنیا تے شرک کرن والیاں دے نال بیندے, کاش دنیا تے بدعتاں کرن والیاں نال نہ بیندے. انج سمجھو کہن گے کاش اسی دنیا تے رہ کل کے غلط مجلساں دے اندر نہ جاندے, پر اس دن پچھتایا کم نہیں آنا. آج وقت اپنیاں مجلساں پاک کر لے, اپنیاں محفلاں ٹھیک کر لے. نوجوان اللہ دی قسم جدوں دا تو غلط مجلساں دے اندر چلا گیا ہے ادوں دا ذلت تے رسوائی تیرا مقدر بن گئی ہے. آج میری تیری غلط مجلس دا نتیجہ کی نکلیا, کشمیر دے اندر مظلوم مسلماناں تے ظلم ہوندا پیا ہے. انہیں تینوں فیس بک دے نشے دے اندر لگا دیتا, انہیں تینوں واٹس ایپ دے نشے دے اندر لگا دیتا, انہیں تینوں یوٹیوب تے لگا دیتا, انہیں تینوں ٹویٹر تے لگا دیتا, انہیں تینوں فلماں تے لگا دیتا, انہیں تینوں ڈرامیاں تے لگا دیتا, انہیں تینوں موسیقی تے مجرے تے لگا دیتا. تے آپ کشمیر دے اندر ظلم کردا پے. اللہ دی قسم میں 3-4 دن پہلے رپورٹ پڑھی ہے, اللہ دی قسم دل تھام کے بعد سماعت فرمانا. اگر غیرت مند مسلمان تے گل سن کے کب جاویں گا. میں تے جدوں سنی میرے رونگٹے کھڑے ہو گئے نے. اینا 2 مہینیاں دے دوران انہاں ظالمہ ہندوآں مسلماناں دیاں 5000 بیٹیاں دیاں عزتاں لٹ رہیاں نے. اللہ ایٹمی قوت ہون دے باوجود 5,000 مسلمان بیٹیاں دی عزتاں لٹیاں جان, 12,000 بچے یتیم ہو گئے نے, ہزاراں دی تعداد دے اندر عورتاں بیوہ ہو گئیاں نے. تے جتھے بچہ فوت ہوندا ہے, بیٹا فوت ہوندا ہے, ماں فوت ہوندی ہے, بہن فوت ہوندی ہے, اوتھے ہی قبر کڈ کے اوتھے ہی دفنا دیندے نے. کاری قبرستان بن گئے نے. تے تو غلط مجلساں دے اندر لگیا بیٹھا, نہ انج نہ کریا کر. نہ سمجھی تو دنیا ہمیشہ دا میلا, اس زندگی تے جنت کماون دا ویلا. اے انمول ویلا, اے انمول ویلا, اے وینا لنگا پیچھے کم نہیں آنی تیری التجا.
رب دے در تے تو سر نو جھکا پیچھے کمے نہیں آنی تیری التجا اے بنگلے زمینہ اے بنگلے زمینہ تے گڈیاں نہ کھوسن تے جیباں کفن نو وی لگیاں نہ کھوسن اے بنگلے زمینہ تے گڈیاں نہ کھوسن تے جیباں کفن نو وی لگیاں نہ کھوسن تیرے بینک بیلنس نہیں کرنی وفا پیچھے کمے نہیں آنی تیری التجا اپنی مجلساں پاک کر لے غلط مجلساں چڑھ کے قرآن دی مجلس جمدر بیٹھیا کر غلط مجلس چڑھ کے حدیث دی مجلس جمدر بیٹھیا کر غلط مجلس چڑھ کے اللہ دے ذکر دی مجلس جمدر بیٹھیا کر پہلے چنگی مجلس دی گل کراں پھر بری مجلس دی گل کراں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جس جگہ تے اللہ دے ذکر دی مجلس لگ دی ہے نا آسمان تو فرشتے آ کر کے اس مجلس نو گھیر لیندے نے اللہ جنی دیر تک اللہ دا ذکر ہوندا رہندے انی دیر تک فرشتے بیٹھے رہندے نے تے جدوں مجلس مک جاندی ہے فرشتے آسمان تے واپس جاندے نے اللہ فرماندے نے ہاں بھی میرے فرشتے دسو نا کتھوں آئے نے تے اج جدوں فرشتے جان گے تے جا کے رب نو کہن گے اللہ اسی جامعہ رحمانیہ کنگڑ پور دے دروں آیا اللہ فرمان گے میرے فرشتیو اوتے کی کر دے سو اللہ اوتے تیرے ذکر دی مجلس لگی سی تیرے بندے ساری رات بیٹھے رہنے علماء آئے قرآن دیاں باتاں کرتے رہے تیرے ذکر دیاں باتاں کرتے رہے اسی بھی سنتے رہے تے لوگ بھی سنتے رہے اللہ فرمان دے نے اور میرے فرشتیو میں نو دسو نا میرے بندے کی مانگ دے سن کس چیز دا سوال کر دے سن اللہ تیرے کلو جنت دا سوال کر دے سن جہنم تو پناہ مانگ دے سن اللہ فرمان کے میرے فرشتیوں میرے بندیاں نے جنت جہنم ویکھی ہے اللہ ویکھی تے کوئی نہیں اگر ویکھ لین تے جنت دی اور طلب کرن جہنم تو اور زیادہ ڈرن اللہ فرشتے کہندے اللہ سونیا وہ جنت تو جنت دا طلبگار بن کے بیٹھے سن جہنم تو ڈر دے پے سن اللہ فرماتے نے میرے فرشتیوں میرے ذکر دی مجلس کے اندر بیٹھنا اونا دا مینو ایڈا چنگا لگیے میں ساریاں نو جنتا عطا کر چھڑیاں نے اللہ اکبر اللہ چنگیاں مجلساں اٹینڈ کر ایتھے ہی بس نہیں رشتے کہنے اللہ جی ایک بندہ ویسے ہی ٹریا جاندا سی ایویں چلدا چلدا مجلس دے اندر آ کے بیٹھ گیا ارادہ تا نہیں آیا پر تیرے ذکر دی مجلس دے اندر آئے اللہ فرماتے نے میرے فرشتے گواہ کو جو میں انہوں بھی معاف کر دیتا ہے اس واسطے ایمان والے میں دعوت دینا چاہنا چھاڑ دے غلط مجلساں قرآن دی ذکر دی مجلس دے اندر بیٹھے کر میں دعوت دینا چاہنا اللہ وال لوکانو غلام دے روانگے اللہ وال لوکانو غلام دے روانگے تو گیدیاں تو گید سنام دے روانگے اور رات 3 بجے تو عید دا ترانہ گون جائے جامعہ رحمانیہ دے اندر جنہ نو رب دی تو عید نال پیارے راتوں میں ہاتھ چوک کے کہہ دیو سبحان اللہ اللہ وال لوکانو غلام دے روانگے اللہ وال لوکانو غلام دے روانگے تو گیدیاں تو گید سنام دے روانگے تو گیدیاں تو گید سنام دے روانگے اللہ کلا مشکلہ آسان کردہ مہربانی اللہ مہربان کردہ مہربانی اللہ مہربان کردہ اس راول لوکانو غلام دے روانگے اے پیغام سارے جگ نو سنام دے روانگے تو گیدیاں تو گید اور دوسری تو آڈا بھی حصہ بیجے تو گی سنام دے اندر تو گید دیاں تو گید سنام دے روانگے عبادت کی رب دی تری
طریقہ نبی دا اسوائے حسنہ سلیقہ نبی دا عبادت کی رب دی طریقہ نبی دا اسوائے حسنہ سلیقہ نبی دا غیر شرری کمتوں ہٹان دے رواں گے غیر شرری کمت ہٹان دے رواں گے تو گیت سنان دے رواں گے اور بڑا بڑا جملہ پیش کر لگیا انشاءاللہ سینہ ٹھر جائے گا امام تاتا ہو جائے گا تو ہی تا امت نو حضور دسیاں جو رب نے ضرور دسیاں تو ہی تا امت نو حضور دسیاں جو رب نے ضرور دسیاں منایا جی میں آقا نے منایا جی میں مدنی نے منایا جی میں عربی نے منایا جی میں مکی نے منایا جی میں سوڑے نے منایا جی میں آقا نے منام دے رواں گے تو گیت سنام دے رواں گے چنگی مجلس دا نتیجہ اللہ گناہ معاف کر دیں دے تے کائنات دے لوگو رب جنت دا حقدار بنا دیں دے تے جدو بندہ غلط مجلس کے اندر بیندے میرے ور دیکھنا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا رحمت کائنات فرماندے نے برے بندے دی تے جناب نیک بندے دی مثالے میں جویں بندہ اللہ ایک عطر ویچن والے خوشبو ویچن والے کو لے جا کر کے بیٹھ جاندے اللہ بندہ دے کولو خوشبو خریدے نہ خریدے اللہ جنی دیر تک بیٹھا رہندے وہ خوشبو ویچن والا اللہ وہ دے کولو خوشبو آندیاں رہندیاں نے بندہ نام ہی خریدے تے تحفے دے طور تے تھوڑی جی خوشبو دے چھڑ دائے اللہ خوشبو ویچن والے کولے بیٹھے فائدہ گندہ خوشبو آندیاں رہندیاں نے تے دوسرا بندہ گناہگار بندہ برے بندے دی مثالے میں جویں بندہ ایک دانے پھنن والے کولے جا کے بیٹھ جاندے جنی دیر تک بیٹھا رہندے پٹی دا سیکا لگدا رہندے اللہ تڑکے پے کے کپڑے سڑدے رہندے نے بدبو آندی رہندی ہے ایویں برے تے نیک بندے دی مثال ہے اللہ نیک کولے بیٹھو گے تے نیکی دی خوشبو آئے گی نمازی کولے بیٹھو گے نمازی بن جاؤ گے کاری کولے بیٹھو گے قرآن دا شوق پیدا ہوئے گا اللہ والے کولے بیٹھو گے رب دے قریب ہو جاؤ گے صدقہ کرن والے کولے بیٹھو گے دل دے اندر رب دے رستے دے اندر خرچ کرم دا جناب ذوق تے شوق پیدا ہوئے گا پچھلے دنوں دی میں گل سناواں فیصلہ باد دے ساڈے ایک بزرگ گل کردے نے کہندے نے اے 65 سال دی عمر دے اندر میرے دل دے اندر جذبہ پیدا ہویا میں کیوں نہ قرآن پاک دا ترجمہ یاد کراں کی کراں قرآن پاک دا ترجمہ یاد کراں کہتے میں قاری صاحب کو لگیا میں کہا قاری صاحب جی میرا دل کردہ میں قرآن پاک دا ترجمہ سکھ لواں اللہ قاری صاحب کہنے لگے جی بسم اللہ جدو مرضی آؤ جدو مرضی دل کرے قرآن پاک دا ترجمہ پڑھو نبی پاک علیہ السلام دے صحابہ اکثر صحابہ 50-60 سال دی عمر تو بعد دین سکھیا بزرگ کہندے نے میں ترجمہ پڑھنا شروع کر دیتا 2-4 دن گزرے نے ایک میرا دوست ہے انہوں کہنے لگا یار میں نو اننے دن ہو گئے نے ترجمہ شروع کیتے ہیں جویں ترجمہ پڑھدا جانا اوویں میں نو سکون ملدا جاندے اوویں میں نو راحت ملدی جاندی ہے ایک کہنے لگا چل اج تو بعد میں بھی تے نال مل کے ترجمہ پڑھاں گا 2 بندے اسی ہو گئے ترجمہ پڑھن والے فرماندے نے اسی 2 بندیاں نے ترجمہ شروع کیتا 60 سال دی عمر تو زیادہ بندیاں نے اج اسی 22 بندے ہو گیا اللہ 60 سال تو زیادہ عمر ہے تے قرآن پاک دا ترجمہ پڑھ دے بیام نتیجہ کیوں آیا چنگی مجلس دے اندروں آیا جے ایک بابے خوگے تے بیٹھے رہندے تے ترجمہ یاد ہونا سی جے تاج تے بیٹھے رہندے ترجمہ یاد ہونا سی چگلیاں ہی کرنیاں سن غیبتیں ہی کرنیاں سن اور مولانا بڑا پیارا ترجمہ کر دینے کہ نیک بندے دی
بندے دی یاری میں تے جویں دکان لغاراں کپڑے پاویں کنج بئیے تے تن کے پین قداراں نبی پاک نے دسیا برے بندیاں کوڑے بیٹھو گے اثر ہوئے گا صحبت دا نہ بیٹھن دیا کر اپنے پتر نو نشیاں دے کول نہ بیٹھن دیا کر اپنے بیٹے نو چرسیاں کول نہ بیٹھن دیا کر اپنے بیٹیاں نو بھگیاں دے کول نہ بیٹھن دیا کر اپنے بیٹے نو فلماں تے ڈرامے ویکھن والیاں کول نہ بیٹھن دیا کر اپنی بیٹی نو بے نماز عورت دے کول نہ بیٹھن دیا کر اپنی بیٹی نو بے پردہ عورت دے کول بیٹھن دے کول اللہ اکبر پردے دا پیغام خیال دا پیغام غیرت دا پیغام عزت دا پیغام وہ تو ہی آئے گا جتے خیال ہوئے گی اللہ بابا جی نے آج نعرے دی ادار پھر سے انشاءاللہ نعرہ تکبیر احمد رفیع ساجد صاحب نعرہ تکبیر بابا جی والو کوئی ادار نہیں ادھر نگد ہی چلتا ہے اللہ اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے دسیا ادھر میں جڑی بات سمجھانا چاہنا خدا را صرف جلسے نو میلہ سمجھ کے گل ایتھے چھڑ کے نہ جانا میں پیغام دینا چاہنا قرآن والی مجلس کے اندر بیٹھیں گا قرآن لے کے جائے گا ذکر والی مجلس کے اندر بیٹھیں گا ذکر لے کے جائیں گا حدیث والی مجلس کے اندر بیٹھیں گا حدیث لے کے جائیں گا نیکی والی مجلس کے اندر بیٹھیں گا نیکی لے کے جائیں گا چنگی مجلس دا سر کی گندے ایتر میرے وقت ویکھنا سیدنا حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دنال صرف 4 سال گزارے نے کنے بولو ایک باری ذرا ہاتھ دا اشارہ کر کے دسو کنے 4 سال اللہ کو اکبر لیکن میں قربان جاواں حضرت ابو ہریرہ دے مقدرہ تو میں صدقے جاواں حضرت ابو ہریرہ دی عزت آبرو تے شام تو 4 سال میرے پیغمبر دی صحبت دے اندر گزارے نے تے حضرت ابو ہریرہ نے 5,500 حدیثاں بیان کی دیاں نے اللہ کو اکبر حضرت ابو ہریرہ کہندے نے صحابہ کامکار کرن واسطے چلے جاندے اپنے کماں دے اندر نکل جاندے تے میں بیٹھا رہندا نبی پاک دا بوہا مل کے کدوں نبی پاک گھروں باہر نکلن کوئی حدیث بیان کرن تے میں یاد کر لواں فرماندے نے بھوک دی وجہ کر کے میرے پیٹ دے اندر درد ہون لگ جاندی سی پر مینوں شوق ایڈا سی حدیث دا میں بھوک برداشت کر لیندا سا پر حدیث دی جدائی برداشت نہیں سی کردا میرے پیغمبر دی صحبت دے اندر 4 سال درسہ گزاریے 5,500 حدیثاں بیان کی دیا نے تے میں حساب کردا پیا سا حضرت ابو ہریرہ ڈیلی دیاں 4 حدیثاں یاد کریا کردے سن کہوں میرے پیغمبر دی مجلس کے اندر بیٹھیا کردے سن اللہ اکبر چنگی مجلس دے اثرات بھی چنگے پیڑی مجلس دے اثرات بھی بھیڑے اللہ اکبر قرآن والی اکڑے بہیں گا قرآن دا کاری بنے گا گانے والے اکڑے بہیں گا تے گلوکار بنے گا اور نصیب تیرے نے کاری بن جا یا گلوکار بن جا اپنی اولاد نو قرآن دا کاری بنا لے یا گلوکار بنا لے کئی میں بیکنا بیٹیاں نو ویکھیا اللہ دی قسم کسے مجلس دے اندر جاندیاں نے کہندیاں نے فلان جگہ تے گئیاں سا اوتے جناب کالمہ نے بیان کیتے بڑا سونا بیان کیتے ایڈا سونا بیان کیتا ہے آج تو بعد میں نماز نہیں چھڑاں گی آج تو بعد میں روزہ نہیں چھڑاں گی آج تو بعد میں پردہ کراں گی آج تو بعد میں خیاب دی چادر لے کے نکلاں گی کیوں اے بی بی چنگی مجلس کے اندر گئی ہے چنگا پیغام لے کے آئیے تے کئی بی بی ہیں جدیاں کہندیاں نے کہندی میں فلان جگہ تے گئی انہیں کہا فلان ناول پڑھنا وہ بڑا دلچسپ ہے فلان اخبار پڑھنا وہ بڑا دلچسپ ہے فلان ڈرامہ ویکھنا بڑا مزہ کر دے اللہ کو اکبر نانا مسلمانوں
مسلمانہ دیاں مجلساں نیکی والیاں خویا کر دیاں نے گناہاں والیاں نہیں خویا کر دیاں آج یہ حدیث پاک سماعت فرمانا یہ چنگی مجلس دے فائدے کی نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے آئے گئے کون انس ہے اللہ گال آئی ہے تے میں